دعوت دیسا جناب محمد حنیف جیسک صاحب نو، جناب محمد حنیف جیسک صاحب. صدر محفل شوائے کرام معزز مہمان گرامی السلام علیکم. تو کرائے دوڑے پیش کے ساں بھائی خود ہٹتے ہیں سنگا پورا محافظ خود ہٹتے ہیں سنگت تو رب حافظ اگا تے دراونا کوئی نہیں. آپو کیتی ہے پہ لڑائیاں دی تینوں سجن مناونا کوئی نہیں. تے ڈنگ جیویں کیویں یار دھکیندے راسے ڈنگ جیویں کیویں یار دھکیندے راسن تیرا در کھٹکاونا کوئی نہیں. تے بھاویں ساجد ہجر فنا کر سکیا تیرا میں سدواونا کوئی نہیں. تے اور ہٹا لڑ پئی جدری توں اور ہٹا لڑ پئی جندری توں نو ہجر دا بھار چویندا تیرے اوڈر ہویا ایک ایک لازا مینو موت دے وانگ دسیندا. تے نت رلے ہوئے ویکھ کہ سنگتاں وچ بندیاں نو جدن وی تھیندا کوئی ساجد تیرا بھی ہوندا ہا ڈائی مار کے سجن رویندا. جے تیرا رسن جے تیرا سجن منیون واسطے ہوندا اللہ پاک دی قسم منا لیا پہ ساجد ملک دے ہوکرے لگدے سر آئی میں یاد نبھا لیا. تے پئی وستی بارش پتھراں دی میں کیس دے وانگ پچا لیا بھاویں نچنا پوندا ڈر کوئی نہ میں مندری دنگرو پا لیا. اللہ حافظ.